جی السلام علیکم دوستو، کی حال نیں سب دوستاں ویراں دا؟ تے ایہہ جگہ شاید کسے ہے بوائے۔ ایہہ دسمبر چ لے کے آندا سی۔ دسمبر چ اوہ چکر ہے، کہندا اندروں بیمار آ۔ ٹیکے شیکے لوائے اوہدے۔ اوہ کدے آ کے لیائے سیگے۔ ہاں، ہاں، میں ویکھی سی، میں ویکھی سی ویڈیو۔ ہاں جی۔ اوہ تسیں لیائے سیگے نا فیمیل اوہدے وچ۔ ہاں۔ دو کو واری تے لڑایا ہر مہینے چ۔ ہر مہینے چ۔ ہر مہینے آ، اوہدے نال چیک کرنا اے۔ اچھا، گلٹیر، اوہ وی گنیاں گناں دے۔ پریکٹیکلی ویکھی دی اے، ویٹ تے فیر اگے آپ ای پاؤنا ہوندا نا۔ اچھا، ہائٹ دے حساب دے نال گلٹیرے وغیرہ جیہڑے پائے جاندے جانوراں نوں کئی۔ بلب والے بلب، ایہدے بلب گلابی آ۔ ٹھیک۔ لڑائی دا تینوں ویڈیو وی کہندے تے گھل دیندے آ۔ نہیں، اسیں لا نہیں سکدے۔ پورا۔ ہن بچے اوہدے آپ کراؤ گے؟ ہاں جی، اوہناں دے۔ ایہہ لو بلی گلٹیر آ مکس۔ صحیح، صحیح، صحیح۔ تے ایہناں نے صرف موتی اے نال، ہور کجھ نہیں لاؤنا تینوں میں دس دیندا۔ ٹھیک آ۔ جی السلام علیکم دوستو، کی حال نیں سب دوستاں ویراں دا؟ تے ایہہ جگہ شاید کسے دوست ویر نوں یاد ہووے، ایتھے اسیں ایس طرح کے چھوٹا جیہا اک کتورا سیگا، ویڈیو بنائی سی۔ بڑے سارے دوست کہندے سی کہ بھائی ایہہ سیل واسطے۔ ماشاءاللہ جی، زبردست، زبردست۔ ایہہ اوہ تاں نہیں گا میل جیہڑا پہلے ویڈیو بنائی سی اسیں؟ اوہ ڈاکٹر صاحب مر گیا۔ اوہو، اوہ جیہڑا اوتھوں کو لیاندا، سرگودھے لیاندا سی۔ نہیں، کتا تکڑا جی بابا جی۔ ایہنوں کرو ایدھر، ایدھر تھلے۔ اوہ اونج وچ فیمیل پائی سی نا، اوہدی سمیل لے رہیا۔ پیندا تے نہیں؟ نہیں، نہیں۔ کتا ماشاءاللہ بڑا اچھا یار۔ نسل دے وچ نا، کواٹیاں دے وچ۔ کیہنوں، جانوراں نوں بھونکدا کہ بندے نوں اوپریاں نوں؟ ایہہ نہیں، میں کیہا گروپ چ وی دیکھیاں سی فوٹواں نا۔ ایدھر نوں کڈھو ذرا کھلی تھاں تے۔ اوہنوں لیا یار، پہلے کتورے دی ویڈیو بنائی اے تے ایہنوں اتے کر، اوسے جگہ تے رکھ جس جگہ تے پہلے دی ویڈیو بنائی سی۔ ایہہ چھوٹا جیہا بچہ سی جی، جدوں ایسے اتے ہو جائے نا، ایہنوں پھڑ کے رکھیں ذرا ایتھے۔ تے ایہہ چھوٹا جیہا بچہ سیگا جدوں ایتھے اپنا ایہدی ایسے جگہ تے رکھ کے ویڈیو بنائی سی، ماشاءاللہ ہن چنگا تگڑا ہو گیا۔ تقیر بھائی، کنی کو عمر ہو گئی ایہدی ہن؟ ہو گیا 3-4 مہینیاں دا کہ نہیں؟ ہاں جی، 3 مہینیاں دا تاں ٹپ گیا۔ ایہہ کن بھاویں کھڑے کر لوے۔ نہیں، کھڑے نہیں۔ نہیں کرے گا، نیچے رہن گے کن۔ مگر کوئی بڑا سوہنا ماشاءاللہ کتورا سی اودوں وی تے ہن وی بڑا چنگا بن رہیا۔ اودوں زیادہ وائٹ لگدا سی، مگر ہن ایہدی سکن دے وچ ویکھو نا نشان آندے جاندے آ۔ کی ناں رکھیا؟ جان؟ ہاں جی۔ ایہہ جان، جان بڑا ماشاءاللہ اچھا بنے گا، اپنی نسل دے وچ بہت ستھرا میل بننا جی۔ چل بئی۔ تے اچھا، ایہہ نہیں، میں گروپ چ فوٹو ویکھی جانے، ہن کن سدھے کر لینے۔ ایہدے کن بچے کن کھڑے کرن گے؟ ہاں جی، کرن گے۔ ہیں؟ چھوٹے، کھڑے کرن والی کتی کو کرن گے کھڑے۔ ہاں، نہیں، نہیں، اوہ پوزیشن ایہدی اگے نوں جاندی اے۔ ہے بوائے، ہے بوائے، ہے بوائے۔ اچھا میل آ، ہائٹ وچ وی بڑا اچھا ہیگا وا تے اکھ بڑی چھوٹی اے کتے دی، ہے نا؟ وی تے چھوٹی اے۔ ہاں، نہیں، پوچھ توں علاوہ اکھ بڑی سوہنی اے، اکھ چھوٹی اے ایہدی۔ چنی اکھ دے وچ آ۔ کافی لگدا لڑیا، جیہڑے نشان وغیرہ جیہڑے ایہدے ظاہر ہو رہے آ نا۔ جی تقیر بھائی، تے ایہہ اپنا کنی دیر ہو گئی تہاڈے کول آیا نوں ایہنوں؟ ایہہ وی ڈاکٹر صاحب ایہنوں تقریباً ایہہ دسمبر چ لے کے آندا سی۔ دسمبر چ، اوہ مرن توں بعد لیاندا سی؟ ہاں جی، اوہ مر گیا سی۔ ارے، کتا اوہ وی اچھا سی ویسے اوہ۔ کتا اوہ نسل وچ بہت اچھا سیگا، لیکن اوہنوں پتہ نہیں کی وجہ بنی وچارے نوں۔ تے اوہ اچانک ای نا بس علاج لوج اوہدا واہوا چل رہیا سی، پہلاں ڈاکٹر نے چیک کرایا، کہندا اندروں بیمار آ۔ ٹیکے شیکے لوائے اوہدے۔ اوہ کتے زیادہ لڑن دی وجہ تے نہیں کوئی زخم زخم دا مسئلہ بن گیا اوہدے؟ لڑایا سی، اوتھے لڑا کے لیائے سیگے۔ ہاں، ہاں، میں ویکھی سی، میں ویکھی سی ویڈیو اوہدی۔ اس توں بعد ایتھے اک واری ماڑا جیہا لڑایا سیگا بس، لیکن ایہہ بندیاں نوں، اچھا، اچھا۔ میں کیہا بندیاں تے نہیں نا پیندا ایہہ؟ نہیں، نہیں۔ بس باہر کڈھیا تاں جانور جونور دیکھ کے۔ اصل چ اوہ تسیں لیائے سیگے نا فیمیل اوہدے وچ۔ ہاں، ہاں۔ ایہنوں مشک آ رہیا اوہدا۔ سمیل آ رہی اے۔ جانور تینوں پتہ سیانے ہوندے آ۔ سیانے، مینوں پتہ لگ گیا۔ تے تقیر بھائی، ایہہ کنی کو دفعہ لڑ چکے آ کوئی؟ ایہہ اسیں ڈاکٹر صاحب دسمبر دا لیاندا اے تے اسیں مہینے چ تقریباً دو کو واری تے لڑایا ہر مہینے چ۔ ہر مہینے چ؟ ہر مہینے چ۔ یعنی پنج چھ دفعہ تسیں چیک کر چکے او؟ ہاں جی۔ بولیا بولیا تے نہیں؟ نہیں، نہیں۔ امید اے کہ انشاءاللہ اج فیر سی۔ اج ارادہ ہے فیر شام نوں نا ایہنوں۔ اج فیر چیک کراں گے۔ تے چیک کیہدے نال کردے او تسیں ایہنوں؟ آہ منڈا دوست ہیگا آ پار دا نا اک، اوہدے کول کتا ہے۔ اچھا۔ گلٹیر ای آ، اوہدے نال چیک کرنا ایہنوں۔ اچھا، گلٹیر، اوہ وی گنیاں گناں دے وچ؟ نہیں، اوہ کھڑیاں چ۔ کھڑیاں گناں چ؟ ہے ویسے ہائٹ ایہدے نالوں تھوڑی جیہی اوہدی زیادہ ای آ۔ تے تسیں کس طرح مطلب اک دوسرے نال جوڑ فکس کردے آ؟ ہائٹ ویکھدے آ، ویٹ ویکھدے آ، کی چیز دیکھدے آ؟ ہائٹ وی دیکھی دی اے، ویٹ وی۔ ویٹ تے فیر ہائٹ ای کلی ویکھی دی اے، ویٹ تے فیر اگے آپ ای پاؤنا ہوندا نا۔ اچھا، ہائٹ دے حساب دے نال دیکھدے آ، جوڑ جیہڑا رکھدے آ اک دوسرے نال۔ ہاں جی۔ تے تقیر بھائی، ایہہ جانوراں جونوراں تے نہیں پیندا، مجھاں گاواں نوں، بکریاں نوں ایداں؟ نہیں۔ ہاں جی؟ نہیں، نہیں، جانوراں نوں کچھ نہیں کہندا ایہہ۔ تے تسیں ایہہ وڈا ای لے کے آئے ہن تے مشکل نہیں ہیگی تہانوں رکھن چ جانوراں نوں؟ نالے کہندے گلٹیرے وغیرہ جیہڑے پے جاندے جانوراں نوں کئی۔ پیندے تے ہے ڈاکٹر صاحب، لیکن جانور نوں ٹائم دو نا تے فیر اوہ سمجھدار ہو جاندا۔ فیر نہیں پیندا ہیگا۔ ہاں جی۔ زبردست ہو گیا۔ نہیں بابا جی، سانوں پسند آیا جی اوہ۔ حالانکہ ویکھو نا، اوہدے کن کھڑے سیگے، قد وڈا سیگا، مگر ایہدے اپنی نسل دے وچ نا تے جیہڑا ہیگا وا نگرے کناں دے وچ خوبصورت وی ہیگا۔ تے توقیر بھائی، اک شے نئیں میں ویکھی جے، ایہدے بلب آ نا، ایہدے بلب گلابی آ۔ ٹھیک اے، کئی بندے کہندے یار، جس طرح بولیاں دے وچ نا اکثر کہن گے جی، جیہدے بلب لال ہون نا، کتا لڑدا نئیں ہیگا۔ اچھا۔ ہن میں ایہہ گل کہندا نا کہ دیکھو، گلٹریاں دے اکثر ای لال ہوندے آ، تے کی ایہہ لڑدے نئیں ہیگے؟ لیکن اسیں تے ہر اتوار دے اتوار لڑائی دا، تینوں ویڈیو وی کہندے تے گھل لینے آں۔ نئیں، اسیں لا نئیں سکدے۔ پورا بھائی، لال ہون یا کالے ہون۔ ہاں، لڑنا اوہنے لڑنا، دنداں نال لڑنا، کیہڑا ایہناں لڑنا۔ اوہدے ٹیسٹی تے لڑنے آ۔ ہاں، بس لوک تے ایہہ بچیاں دے نال ویکھو نا، بچے نوں وی کجھ نئیں کہہ رہیا ہیگا، چھوٹا جیہڑا نال ایہدے پیا ہیگا آ جان۔ تے تہاڈے کول ہن صرف ایس ٹائم گھر جیہڑے رکھے آ، دو رکھے ہوئے آ؟ ہاں جی، دو ای۔ تے توقیر بھائی، فیمیل کیوں نئیں رکھدے تسیں؟ فیمیل ہے ڈاکٹر صاحب، اودھر دوسری حویلی اے۔ اچھا، فیمیل وی رکھدے آ؟ ہاں، فیمیل آ، اک میل آ بولی اودھر۔ ہن بچے اوہدے آپ کراؤ گے؟ ہاں جی، اوہناں دی میٹنگ کرائی اے۔ ایس نال؟ نئیں نئیں، اوہ دوسرا وڈا کتا لیاندا سی اوہدے نال۔ ایہہ بولی نال کہ گلٹیر نال؟ بولی نال۔ فیمیل وی بولی اے؟ نئیں، فیمیل گلٹیر۔ اچھا اچھا۔ تے بولی، اوہ جیہڑا میل آ، اوہ بولی گلٹیر آ، مکس آ۔ صحیح، صحیح، صحیح۔ چلو، اللہ خیر کرے جی۔ ہن ایہہ تسیں اپنا نوں تیار کر کے تے اگے شوق واسطے لے کے جا رہے ہو جی۔ امید ہے جی تہاڈا شوق قائم و دائم رہوے۔ ایہہ بٹ صاحب نیں گجرات دے، تہاڈے گلٹریاں دی ویڈیو بہت شوق نال ویکھدے آ، ٹھیک اے، خاص کر کے ایہناں کہاٹیاں دے بڑے شوقین آ۔ امید آ کہ اوہناں نوں وی بڑا کتا پسند آئے گا تے ہور وی کئی دوست وی چینل تے ساڈے نویں نیں، جیہڑے پہلی دفعہ ویڈیو ویکھ رہے نیں، اوہناں نوں وی پسند آیا ہوئے گا۔ کی ناں رکھیا ایہدا؟ موتی۔ موتی۔ ایہناں نے صرف موتی اے، نال ہور کجھ نئیں لاؤنا تینوں میں دس دیندا۔ ٹھیک آ۔ ایہہ کہندے کہ ارسلان بھائی، تسیں میرے کتے دا ناں سی موتی 302 تے میرا کتا ہو گیا پورا۔ اگے توں کسے کتے دا 302 نئیں رکھنا۔ نئیں، ہن جیہڑا پچھلا سی نا، میں کوئی 302 لایا سیگا؟ تسیں لایا سی، میں تے کہیا ای نئیں۔ جیہڑا ہن کھڑیاں کناں چ آیا سی، کہندے کلا موتی کہیا۔ موتی نئیں سی، اوہدا ناں سیزر سیگا۔ تے فیر، اچھا، موتی دا 302 نئیں لاؤنا۔ موتی دا 302 نئیں لاؤنا۔ ٹھیک ہو گیا جی، ایہہ موتی اے جی۔ 302 تے درخت تے لکھ دئیے، اوہ سک جاندا۔ اوہ سک جاندا۔ نئیں، میں نئیں مندا یار ایویں۔ نئیں ڈاکٹر صاحب۔ درخت نوں کی پتا کہ دفعہ 302 آ۔ ایہہ ڈاکٹر صاحب، ایہہ مننا پئے گا تہانوں۔ چلو، ایتکی تہاڈے دو کو پنڈ دے لکھ کے جانے آں نا، لک جو کے۔ تے ٹھیک اے توقیر بھائی، دعاواں چ یاد رکھیو، ملدے رہواں گے ایسے طرح اچھی اچھی ویڈیو لے کے، دوستاں واسطے تہاڈا شوق دکھاندے رہواں گے۔ تے نیکسٹ تاں جدوں تسیں جانور اک جگہ اکٹھے کرنے نا، تپانے یا چیک کرنے آ گے، تسیں مینوں کال کرنی، آپاں فیر اکو سیٹ اپ تے جگہ ویڈیو بناواں گے فیر۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے دوستو، اجازت دیو، ملدے اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔